بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. من الشيطان الرجيم. من مصيبة إلا بإذن الله. ومن يؤمن بالله يهد قلبه والله بكل شيء عليم. کر غور توں ہتھ دیاں انگلاں تے، کر غور توں ہتھ دیاں انگلاں تے، ہر اک وچ فرق ضرور اے۔ کر غور توں ہتھ دیاں انگلاں تے، ہر اک وچ فرق ضرور اے۔ کوئی ترسے تن دیاں کپڑیاں نوں، کوئی کھا کھا کے مغرور اے۔ اس گل نوں یاد توں رکھ عابد، ہر اک نے مرنا ضرور اے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقائے کائنات سید الاولین والآخرین، امام اعظم، امام کائنات، امام المرسلین، امام المجاہدین، سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ بھائیو، بزرگو، نوجوان ساتھیو، پردے دے اندر بیٹھ کر میری سنن والی میری معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اس وقت روئے زمین دے اتے انسان دی زندگی دے اندر دو چیزاں دا ہونا لازم اور ملزوم ہے۔ اوہ دو چیزاں کیہڑیاں نیں؟ اک ہے خوشی اور دوسرا ہے غم۔ دنیا دے اتے کوئی اس طرح دا بندہ رب نے نہ پیدا کیتا ہے، نہ بنایا ہے، نہ لیانا ہے، جیہڑا ایہہ دعویٰ کرے کہ مینوں پوری زندگی خوشیاں ہی خوشیاں آئیاں نیں، مینوں کدی دکھ نہیں آیا۔ ایہہ بندہ کوئی وی دعویٰ نہیں کر سکدا۔ اور دوسرا اوہ بندہ جیہڑا ایہہ دعویٰ کرے، میں تے کدی غم ویکھے ہی نہیں، خوشی خوشی ویکھی اے، یا ایہہ آکھے میں غم ہی ویکھے نیں، کدی خوشی ویکھی کوئی نہیں۔ ہر بندے دی زندگی دے اندر غم وی نیں اور خوشیاں وی نیں۔ انہاں دوہاں چیزاں نوں ملا کے انسان دی زندگی دا گلدستہ بنیا ہے۔ انسان دی زندگی دا اک پودا بنیا ہے۔ انسان دی زندگی دے پودے نے نقش و نما پا کے انسان دی زندگی دا ڈھانچہ کھڑا کیتا ہے۔ بندہ بچپن دے اندر ہوندا ہے، سوچ ایہہ ہوندی اے، میں جوان ہوواں گا، میں کھیڈاں گا، اپنی مرضی دے کپڑے پاواں گا، اپنے ہتھاں دی کمائی دے نال اپنی خواہشات نوں پورا کراں گا۔ جدوں بندہ ہوندا اے جوان، اودوں گھر والیاں دیاں ذمہ داریاں انسان دے اتے پے جاندیاں نیں۔ جدوں تھوڑا جیہا اور وڈا ہوندا اے، اوہدی شادی ہو جاندی اے۔ جدوں اوہدی شادی ہو جاندی اے، اوہنوں بیوی دا فکر ہو جاندا اے، بچیاں دا فکر ہو جاندا اے۔ جدوں اللہ بچے دے چھڈدا اے، فیر اگوں انسان اپنے بچیاں واسطے کمان دا سوچن لگ جاندا اے۔ انج کردیاں کردیاں انسان دی زندگی دا پودا گر جاندا اے، بڑھاپے دے اندر چلا جاندا اے۔ ایہہ ہے انسان دی زندگی دے دکھ اور سکھ، جیہڑے انسان نوں، اک پودے نوں کھڑا کر کے دوبارہ فنا ہو جاندا اے، ختم ہو جاندا اے۔ محترم بھائیو، انسان اپنی خوشی واسطے کی نہیں کردا؟ اپنے سکھ واسطے ہر بندہ، اپنے سکون واسطے بڑا ہی کچھ کردا اے۔ حتیٰ کہ انسان اپنے سکھ واسطے، اپنے دل نوں سکون پہنچان واسطے اینا کو اگے لنگھ جاندا اے۔ کوئی پیر، کوئی فقیر، کوئی رب دا بندہ کہہ دیوے، فلاں جگہ تے جا تے تینوں سکون مل جائے گا، انسان مجبور ہو کے اوتھے وی ٹر جاندا اے، لیکن سکون نہیں ملدا۔ سکون حاصل کرن واسطے میں تے اتھوں تک بندے ویکھے نیں، لکھاں نہیں، ارباں تے کھرباں دے مالک نیں، لیکن گھر دے اندر سکون کوئی نہیں۔ لڑائی جھگڑے، فتنہ و فساد، مال و دولت دی کمی انسان نوں مجبور کر کے رکھ دیندی۔ تے کئیاں نوں اللہ نے اینا کو دتا اے، انہاں نوں اپنے مال دا پتہ کوئی نہیں۔ انہاں نوں رات نوں اپنے مال دی گنتری دے وچ اوہ رات لنگھا کے بہہ جاندے نیں، انہاں نوں رات نوں نیند ہی نہیں آندی۔ اوہ جدوں رات نوں سوندے نیں تے روزانہ اک گولی نیند دی کھا کے سوندے نیں کہ سانوں نیند پے جائے، لیکن نیند فیر وی نہیں پیندی۔ پتہ ایہہ چلیا کہ دل دا جیہڑا سکون اے، مال دی وجہ دے نال نہیں۔ بندہ آکھے کہ میرے کول مال بڑا ہو جائے، مال و دولت بڑا ہو جائے کہ مینوں کسے چیز دا خدشہ نہ ہوئے، مینوں سکون دی نیند آ جائے گی، سکون دی زندگی مل جائے گی، اس طرح نہیں ہو سکدا۔ ایہہ وعدہ، ایہہ کم قرآن دے خلاف اے، میرے نبی دی حدیث دے خلاف اے۔ اگر میرے محترم بھائیو، دلاں دا سکون چاہندے ہو، نیندراں دی محبت چاہندے ہو، نیند سکون دی چاہندے ہو، تے فیر سکون دی نیند واسطے اکو ہی کلیہ اے، جیہڑا میرے مالک العلام ذوالجلال والاکرام نے دسیا اے۔ اج دنیا دے اتے بڑے سارے لوگ ڈپریشن دے مریض بن گئے نیں، ذہنی مریض بن گئے نیں۔ کوئی مال دی کمی دی وجہ توں، کوئی گھر دیاں پریشانیاں دی وجہ توں۔ انہاں ساریاں چیزاں نوں ختم کرن واسطے میرے اللہ نے اکو ہی آرڈر دتا اے، اکو ہی حکم دتا اے قرآن پاک دے اندر۔ 28واں پارہ اے، سورت تغابن اے۔ اللہ فرماندے نیں، میرے بندے، انہاں ساریاں پریشانیاں نوں اک سائیڈ رکھ کے نا، دنیا دیاں ٹینشناں نوں اک سائیڈ رکھ کے توں میرے قرآن تے غور کریں گا تے تیریاں ساریاں ٹینشناں ختم ہو جان گیاں۔ میں ویکھیا اے، اج کل 70% جیہڑے نوجوان نیں، ہارٹ اٹیک دے مریض ہو کے دنیا توں جا رہے نیں۔ ڈاکٹراں نے سرچ کر دتی اے۔ اس وقت دنیا دے اتے اٹیک بڑا عام ہو گیا اے، دل دی بیماری۔ ستا اے رات نوں، یکدم دل دا مسئلہ بنیا اے، فوت ہو گیا۔ وجہ کی اے؟ گھر دی غربت the tension, گھر دی اولاد the tension, گھراں دیاں پریشانیاں دیاں ٹینشناں۔ او میرے محترم بھائیو، ایہہ تیرے آن توں 50,000 سال پہلے میرے مالک نے تیرے مقدراں دے اندر جو ہے سی، اوہ لکھ دتا گیا اے۔ الا کہ تیرے اعمال دی وجہ توں تیرے گھر دے اندر غربت ضرور آ سکدی اے۔ اوہ کس طرح آ سکدی اے، میں اپنے جمعے دے دوران دے اندر دساں گا۔ تیرے اعمال دی وجہ توں تیرے اتے پریشانیاں، مصیبتاں ضرور آ سکدیاں نیں۔ اوہ میری گل نہیں، اوہ رب دے قرآن دی گل اے۔ لیکن انہاں ساریاں چیزاں نوں اک سائیڈ رکھنا اے، اک سائیڈ رکھ کے رب دے قرآن تے غور کرنی اے۔ جدوں بندہ اس چیز نوں سمجھ جائے گا نا، فیر انشاءاللہ کسے نوں پریشانیاں دی وجہ توں ہارٹ اٹیک نہیں ہوئے گا۔ دل دا انشاءاللہ مرض اس بندے نوں نہیں لگے گی۔ گھر دیاں پریشانیاں نوں چھڈ دیو اک سائیڈ تے۔ اللہ دا قرآن کی آہندا اے؟ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماندے نیں، او میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، انہاں دنیا کائنات والیاں نوں اعلان کر دیو۔ اللہ جی، اعلان کی کرنا اے؟ فرمایا، ما مصیبۃ الا باذن اللہ ومن یؤمن باللہ یہد قلبہ واللہ بکل شیء علیم۔ فرمایا ہے میرے محبوب پیغمبر، ما اصاب، نہیں وی کوئی بندے تے مصیبت آندی، کوئی وی بندے دی، کسے بندے تے پریشانی نہیں آندی، کسے بندے نوں ٹینشن نہیں پیندی۔ ما اصاب من مصیبۃ الا باذن اللہ، اوہدے حکم دی وجہ دے نال ہی ہوندی ہے۔ اگر گھر دے اندر کوئی ٹینشن اے، اوہ میرے مالک دے حکم دی وجہ توں آئی ہے۔ اگر گھر دے اندر پریشانی ہے، اوہ میرے رب دے حکم دی وجہ توں آئی ہے۔ اگر تیرے مال دی کمی تیرے گھر دے اندر ہے، اوہ میرے رب دے حکم دی وجہ توں آئی ہے۔ اگر تیرا جوان بیٹا دنیا توں چلا گیا ہے، اوہ میرے رب دے حکم دی وجہ توں آئی ہے۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا، لا یکلف اللہ نفسا الا وسعہا۔ میرے رب نے انسان دی طاقت توں ودھ کے کدی وی بندے نوں پریشان نہیں جے کیتا۔ اینا کو میرا مالک تیرے نال محبت کردا ہے، اینا کو میرا مالک تیرے تے راضی ہے۔ جنی کو مصیبت توں جھل سکنا ہے، میرا مالک اُنی کو مصیبت تیرے تے پاندا ہے۔ اوہدے توں ودھ تیرے تے مصیبت میرا رب نہیں پاندا۔ اللہ اکبر۔ اللہ، کوئی مال و دولت دی کمی دی وجہ توں پریشان ہے، کوئی اولاد دی وجہ توں پریشان ہے، کوئی کاروبار دی وجہ توں پریشان ہے، کوئی ہور کسے پریشانیاں دی وجہ دے اندر آ گیا ہے۔ نماز دے اندر وی پریشانیاں، نماز دے اندر وی ٹینشناں، عبادت دے اندر وی ٹینشناں، رات نوں نیند دے اندر وی ٹینشناں۔ اللہ اکبر، اللہ۔ اللہ فرماندے نیں، الا باذن اللہ، ایہہ میں تیری تقدیر دے اندر لکھ دتا ہے، ایہہ میں تیری زندگی دے اندر لکھ دتا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اس واسطے پریشان نہ ہویا کر، ٹینشن دے وچ نہ آیا کر۔ اللہ اکبر، اللہ۔ رب دے قرآن نوں پڑھیا کر، کثرت نال پڑھیا کر۔ میرے نبی دا ذکر کثرت نال پڑھیا کر، میرے نبی تے درود کثرت نال پڑھیا کر۔ ٹینشناں نوں ختم کرنیاں نیں، میرے نبی دے اُتے درود کثرت نال پڑھیا کر۔ اللہم صل علی محمد وعلی آل محمد۔ اللہ اکبر، اللہ۔ حضرت جابر فرماندے نیں، میرا باپ عبداللہ دنیا توں چلا گیا تے میریاں ست بھیناں چھوٹیاں جیہیاں، ہیں؟ میریاں ست بھیناں چھوٹیاں چھوٹیاں، ست بھیناں چھوٹیاں چھوٹیاں۔ تے میں نبی پاک دے کول آ گیا، سوہنیا، میرا باپ عبداللہ دنیا توں چلا گیا ہے، تے قرضہ وی بڑا ہے، مقروض وی بڑا واں، تے بھیناں دا خرچہ وی بڑا ہے۔ سوہنیا، مینوں کوئی عمل دس دیو۔ تے میرے نبی فرماندے نیں، جابر، کثرت نال درود پڑھیا کر، کثرت نال درود پڑھیا کر۔ اللہ اکبر، اللہ۔ سوہنیا، لوکاں نے پریشان کرنا شروع کر دتا ہے۔ لوک قرضہ منگن واسطے آ گئے نیں، لوک قرضے دا مطالبہ پئے کردے نیں۔ اللہ دے نبی جی، کی کرنا چاہیدا ہے؟ فرمایا، لوکاں نوں دس دیو، میریاں کھجوراں دا باغ لگیا ہے، کھجوراں جدوں تیار ہون گیاں تے میں تہانوں ساریاں نوں قرضہ دے دیاں گا۔ تے جابر، درود کثرت نال پڑھنا ہے۔ ایہہ گھراں دیاں ٹینشناں مکا لو۔ درود کثرت نال پڑھنا ہے، درود کثرت نال پڑھنا ہے۔ وقت گزریا، باغ تیار ہو گیا، کھجوراں تیار ہو گئیاں۔ حضرت جابر فرماندے نیں، میں کھجوراں دا ڈھیر لگا دتا ہے، کھجوراں دے ڈھیر لگ گئے نیں، ادھر وی کھجوراں، ادھر وی کھجوراں، ادھر وی کھجوراں۔ تے جیہڑے قرضہ لین والے سن، انہاں دیاں لمیاں قطاراں لگ گئیاں نیں۔ لیناں دے اندر مقروض آ گئے نیں، قرضہ لین واسطے آ گئے نیں۔ تے میں نبی پاک دے کول چلا گیا ہاں۔ حضرت جابر فرماندے نیں، سوہنیا، قرضہ لین والے آ گئے نیں تے کھجوراں تھوڑیاں نیں، کھجوراں دی کمی نظر آندی ہے، لیکن جنہاں دا قرضہ دینا ہے سوہنیا، اوہ لوک زیادہ نیں، ہن کی کرنا ہے؟ فرمایا، جابر، میرے آن توں پہلے کھجوراں تقسیم نہیں کرنیاں۔ درود کثرت نال پڑھدا رہیا ہے۔ جی جی، اللہ دے نبی جی درود کثرت نال پڑھدا رہیا۔ فرمایا، جابر، فیر پریشان ہون دی ضرورت نہیں۔ اللہ اکبر، اللہ، میرے نبی آ گئے نیں۔ کھجوراں دے ارد گرد تن چکر میرے نبی نے لگائے نیں، کھجوراں تقسیم کری جاندے نیں۔ میرے نبی کھجوراں تقسیم کری جاندے نیں۔ قرضہ لین والے کھجوراں دے بدلے، قرضے دے بدلے کھجوراں لے کے جا رہے نیں۔ میرے نبی فرماندے نیں، حضرت جابر فرماندے نیں، قرضہ لین والے ختم ہو گئے۔ انج محسوس ہوندا اے کھجوراں دی ڈھیری دے اندروں اک کھجور وی کسے نے نہیں اٹھائی۔ اللہ اکبر، اللہ۔ درود دی انی کو برکت ہے۔ میرے نبی نے فرمایا ہے، گھراں the tension ختم کرنی آ، گھراں دیاں مصیبتاں ختم کرنیاں نیں، گھراں دیاں پریشانیاں ختم کرنیاں نیں، اپنے گھر دے اندر بقرہ دی تلاوت کریا کر، سورت واقعہ دی تلاوت کریا کر، سورت یاسین دی تلاوت کریا کر، سورت ملک گھر دے اندر پڑھیا کر۔ میرا رب تیرے گھر دی غربت درود دی وجہ توں ختم کر دیوے گا۔ آہ درود دی برکت ہے۔ فرمایا، کھجوراں لین والے کھجوراں لے کے چلے گئے۔ ڈھیر دے اندروں اس طرح محسوس ہوندا ہے کہ کسے نے اک کھجور وی نہیں اٹھائی۔ اللہ اکبر، اللہ، میرے نبی دی برکت ہے، میرے نبی دی برکت ہے، ایہہ درود دی برکت ہے۔ فرمایا، ما أصاب من مصيبة إلا بإذن الله ومن يؤمن بالله يهد قلبه۔ جدوں بچہ چھوٹا ہوندا ہے، بچے نوں بھکھ لگ جاندی ہے۔ بچہ بچپن دے اندر ہوندا ہے، بچے نوں بھکھ لگ جاندی ہے، ماں چکدی ہے، چک کے چھاتی نال لا دیندی ہے، ددھ پیا کے چپ کر دیندی ہے، یعنی بچے نوں محبت دی تھپکی ماردی ہے۔ جیہڑا بندہ ہر کم دے اندر میرے مالک نوں یاد کردا ہے، ہر کم دے اندر میرے مالک دا نام لیندا ہے، کوئی پریشانی آ گئی ہے، إنا لله وإنا إليه راجعون، إنا لله وإنا إليه راجعون۔ ماڑی وی پریشانی آ گئی، تیرے سر نوں وی درد ہو گیا ہے، اپنے رب نوں پہلے یاد کرنا ہے، بعد دے اندر گولی کھانی ہے۔ اگے رب نوں رکھنا ہے، پچھے دوا نوں رکھنا ہے۔ ہر مسئلے دے اندر میرے رب نوں اگے ہی رکھنا ہے۔ اللہ اکبر، اللہ۔ اس واسطے پریشانیاں دین والا کون ہے؟ ٹینشناں دین والا کون ہے؟ مصیبتاں دین والا کون ہے؟ ہر کم کرن والا میرا مالک ہے۔ اللہ اکبر، اللہ۔ ہتھ لایاں میلے ہوون کی، ہتھ لایاں میلے ہوون کی، کئی ہوندے توے توں کالے نیں، کئی مارے ہوئے نصیباں دے، کئی بہتے کرماں والے نیں۔ کتے سونا، سونا، سونا اے، کتے کناں وچ نہیں والے نیں، کتے لسی پین نوں لبھدی نہیں، کئیاں کتے وی ددھی پالے نیں، کتے لسی پین نوں لبھدی نہیں، کئیاں کتے وی ددھی پالے نیں، کئی چڑھ جہازی اڈے نیں۔ واہ مولا، تیریاں قدرتاں دے کیا سوہنے نقشے کٹے نیں۔ ہے اکو ای ول انگوراں دی، کجھ مٹھے نیں، کجھ کھٹے نیں۔ اللہ اکبر، اللہ۔ ایہہ ہر کم میرے مالک دے ذمے آ گیا جے۔ اوئے ٹینشناں دی وجہ توں پریشان نہیں ہونے چاہیدا۔ اللہ دی قسم اٹھا کے کہنا واں، گھر دی پریشانی آئی ہے، پریشانی نہیں کرنی، رب نوں یاد کرنا ہے۔ کیوں؟ ایہہ میرے مالک دی مرضی ہے یار، میری تقدیر دے اندر لکھیا ہے۔ اوہ کوئی بیوی دی وجہ توں، کوئی اولاد دی وجہ توں، کسے وجہ توں آ گئی، ایہہ میرے مالک دی مرضی ہے یار، میرے مالک نے میری زندگی دا حصہ بنایا ہے تے آ گئی ایہہ ٹینشن۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ اللہ دے قرآن دا دوسرا مقام ہے، فرمایا، الذين آمنوا وتطمئن قلوبهم بذكر الله، ألا تطمئن القلوب۔ اللہ اکبر، اللہ۔ او دلاں نوں سکون پہنچان والیو، ہر بندے دا اپنا اپنا انداز اے، اپنے دل نوں سکون پہنچاندا اے۔ کوئی اپنے سکون نوں قوالیاں دی وجہ توں سکون پہنچاندا اے، کوئی اپنے دل دا سکون گانیاں دے اندروں تلاش کردا اے، کوئی اپنے دل دا سکون ہور کسے کم دے اندر تلاش کردا اے۔ لیکن نہیں، نہیں میرے بھرا، او نہیں، نہیں میریے بہناں، اللہ اکبر، اللہ۔ گانیاں دے اندر دل دا سکون کوئی نہیں، قوالیاں دے اندر دل دا سکون کوئی نہیں، اور کسے غلیظ کم دے اندر دل دا سکون کوئی نہیں۔ اگر تینوں کوئی ذہنی مرض لگ گئی اے، کوئی ٹینشن لگ گئی اے، فیر اوہنوں کس طرح کرنا اے؟ الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ۔ اللہ دا ذکر کرنا تیرا کم اے، اللہ نوں یاد کرنا تیرا کم اے، استغفر اللہ پڑھنا تیرا کم اے، اللہ اکبر پڑھنا تیرا کم اے، اللہ اکبر دا ورد کرنا تیرا کم اے، استغفر اللہ، استغفر اللہ، استغفر اللہ پڑھنا تیرا کم اے۔ میرے نبی نے فرمایا اے، میرے سوہنے نے فرمایا اے، میرے مدنی نے فرمایا اے، جیہڑا روزانہ 100 مرتبہ پڑھدا اے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ میرے نبی نے فرمایا اے، اس گھر دے اندر پرانے توں پرانا جادو، پرانے توں پرانے تعویذ، پرانے توں پرانی بد نظر لگی، اللہ اس بندے دیاں بیماریاں ضرور دور کرے گا۔ اللہ اس بندے دیاں بیماریاں ضرور دور کر دیوے گا، جیہڑا بندہ ہر روز ایہہ دعا پڑھدا اے، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ پریشانیاں دور کرنیاں نیں، روزانہ 100 دفعہ تیرا کم پڑھنا اے، پریشانیاں دا خاتمہ کرنا عرش والے رب دے ذمے وے۔ ایہہ دعا پڑھنی اے روزانہ ہر روز، لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ، لہ الملک ولہ الحمد وہو علی کل شیء قدیر۔ کوئی پریشانی نہیں رہندی، کوئی ٹینشن نہیں رہندی۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا۔ فرمایا، الذین آمنوا وتطمئن قلوبہم بذکر اللہ۔ اگے اللہ نے فرمایا، خبردار، الا، الا دا معنی ہوندا خبردار۔ بندے کسے نوں دھمکی دینی ہووے نا، اوہ آہندا، بندے دا بچہ بن جائے، انج کر، خبردار، اج توں بعد ایہہ کم کیتا۔ تے میرے مالک نے وی دسیا اے، اوئے خبردار، کسے ہور کم دے اندروں سکون تلاش کرو۔ میرے رب نے وی دھمکی لا دتی اے، خبردار، اگر سکون چاہندے ہو، الا بذکر اللہ تطمئن القلوب۔ اگر خبردار، اگر سکون چاہندے ہو تے سکون رب دے قرآن دے اندروں تہانوں مل سکدا اے۔ اللہ اکبر، اللہ، توجہ کردے جانا، ذری غور کردے جانا۔ قرآن پاک دے دو مقام ہو گئے نیں۔ ہن سورۃ طٰہٰ کھولیے، بڑی پیاری رب نے گل کر دتی اے۔ اللہ اکبر، اللہ، اللہ فرماندے نیں، ومن اعرض عن ذکری فإن لہ معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعمیٰ۔ قال رب لم حشرتنی اعمیٰ وقد کنت بصیرا۔ اللہ اکبر، اللہ۔ میرے رب نے کی فرمایا اے؟ فرمایا، ومن اعرض عن ذکری، میرے ذکر توں جدوں لوگ اعراض کرن گے، ایتھے ذکر توں مراد مفسرین نے نماز۔